المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. مسلمان انسان دے ایمان وچ اگر ترائے قسم دے عیب نہ ہوں تو ایسا مسلم انسان کونین دارین دونوں جہانوں وچ تمام خوشیاں دے نال سرفراز ہوندا ہے، کامیاب ہوندا ہے، خوش بخت تے خوش نصیب واقعہ ہوندا ہے۔ اگر کسی دے ایمان دے اندر یہ تین قسم دے عیب پیدا نہ ہو، ایک ہے شرک، دوسرا ہے شک، تیسرا ہے شر۔ ایمان قبول کرنے کے بعد اس ایمان وچ شک بھی پیدا نہیں ہویا، اس ایمان دے اتے ملاوٹ شرک دی بھی نہیں آئی، اس ایمان دے اندر کوئی برائی بھی پیدا نہیں ہوئی، کوئی حرص، کوئی لالچ، نفسانی خواہش دا شکار نہیں تھا۔ ایسا شخص اپنے اس ایمان دی دولت دی برکت نال دونوں جہانوں وچ زندگی دے ہر موڑ تے کامیاب ہوندا ہے۔ اللہ نے اور رسول اللہ نے اپنی ضمانت نال فرمایا ہے کہ ایسا شخص زندگی دے ہر سٹیج تے کامیاب ہے، بشرطے کہ اس دے ایمان وچ اترائے عیب پیدا نہ ہو، نہ ایمان وچ شرک پیدا ہوئے، نہ ایمان وچ شک دی ملاوٹ آئے، نہ ایمان دے اندر نفسانی حرص تے لالچ آئے۔ تہاں بیماریاں نو شین دے حرف نال اللہ شروع کیتا ہے، شرک، شک، شر۔ اترائے قسم دیاں اگر شرارتاں تے برائیاں انسان دے ایمان وچ پیدا نہ ہوں تو ذات پات یا قوم تے برادری تے نسل تے لباس تے خوراک دے اللہ پاک نہیں ویکھدا۔ اللہ دی نظر ہوندی ہے بندے دے دل دے ایمان تے۔ جس ایمان نو اللہ صاف تے ستھرا ویکھے، ایمان چونکہ ہوندا ہے دل وچ تے دل ہوندا ہے مٹی دی اس گل وچ تے گل ہوندا ہے پردے وچ۔ اللہ دی نظر ہمیشہ پردے چ پوندیاں، جتھے دنیا نہ ویکھ سکے اللہ اٹھائی لیتا ہے۔ جڑے دل چ اللہ دی نظر پائے ونجے تے اس دل دے اندر اترائے عیب نہ ہو، نہ اس دے دل والے ایمان تے یقین وچ شرک آوے، نہ شک آوے، نہ برائی تے حرص دا شر آوے۔ اسی واسطے اللہ دے رسول فرمایا جڑا بندہ صبح سویرے اٹھیے نیند کر کے یا نیند چوں بیدار تھیا
اس اپنے دل دے خیال کیتا ہے، اس دے دل دے اندر سوا اللہ دی توحید دے دشمن دے اور کہیں دی برائی کائی نہ کھلے، بالکل دل صاف آئی، سارے خانے دل دے وچ خیال کیتس، صرف مشرک دا غیر ہوتے دل وچ کھلا ہے اور کوئی شے کائی نہیں۔ نبی علیہ السلام فرما دیں اللہ پاک اس لیے اس کو آتا ہے شاباش شاباش، 21 دفعہ اللہ شاباش آتا ہے تے فرشتے آمین آتے، تو ساری دہاڑ اس دی شام تک گزرتی ہے، وہ جڑی حرکت بھی کرے اللہ دے دربار چو عبادت لکھے دی، فارغ القلب آدمی اس کو آتے ہیں جس دے دل دے اندر سوا مشرک دے ہور کہہ دی عداوت کائی نہ ہوئے، صبح سویرے اٹھے گا اس دا دل اس برائی کو بھی پاک ہے، حتیٰ کہ اپنے باپ دے قاتل دا خیال وہ دے ذہن چ نہیں، اگر آیا برائی دل چاہیے تو صرف مشرک دے خلاف آئیے، باقی دھیان کریں ہے تو دل ادھر بالکل صاف کھلا ہے، کہیں دے حق کی کوئی کھوٹ کوئی نہیں۔ اللہ دا پاک رسول آتا ہے 21 دفعہ اللہ شاباش دیندا ہے، 21 دفعہ فرشتے آمین دن تے صبح تو لا کے شام تک اس دی ساری دہاڑ عبادت لکھی۔ بہرحال قانون یہ بنایا ہے کہ جس بندے دے ایمان دے اندر ایک ترائے قسم دیاں بیماریاں نہیں، نہ شک نہ شر اور نہ شرک، اس آدمی نو جڑی ایمان دی دولت نصیب ہوندی ہے وہ اتنی بے بہا دولت ہے کہ اس دا حساب تے اس دا اندازہ بندہ اتنے دنیا تے نہیں کر سکتا۔ آدمی یو جا خود حیران اسی دن قیامت دے جدن نتیجے نکلنے، وہ خود حیران ہو سی کہ میرے پاس اتنے عمل نہیں، اتنا کردار نہیں، تے جتنی یہ بھرمار ہے اللہ دیا نعمتاں دی تے اللہ دی رحمت دے کھلوارے پہ مل دین، یہ پوریا کھلیانہ اللہ پاک دے واسطے کھول دیندا ہے۔ کیوں؟ اللہ فرماندا ہے تیریاں نظرہن اتوں والی مٹی دی گل تے ساڈیاں نظرہن تیرے دل تے، دل دے اندر جڑا ایمان ہے تیرا اس نو اے میل کچیل نہیں لگی، عملہ دیاں کوتاہیاں بھی ہن، کہ چھوٹیاں موٹیاں غلطیاں بھی ہن، وہ سا اٹھائیں چیرے پاڑے کر کے تے سارا انتقام بنا چھوڑیا ہے۔ صرف برکت ہے تیرے دل دے اس یقین دی کہ جس دے اندر نہ شرک آیا، نہ شک آیا، نہ کوئی شر تے برائی آئی۔ ہزار حال لکھوں خال لوگ دن قیامت دے بڑے حیران تے پریشان ہو سکتے کہ نیکیاں بڑیاں کیتیاں مگر اثر کوئی نہیں، سجدے لمبے لمبے کیتن، رکوع بڑے کیتن، واز بڑے کیتن، تبلیغاں بڑیاں کیتیاں، جلسے بڑے سنے، خرچ بڑے کیتن، مگر وہ نتیجہ سوا کو لعنت دے کچھ نصیب نہیں پہ ہوتا۔ انہوں اللہ پاک دسے سی کہ سارا اتوں والا کردار تے تہاڈا عمل کیتا ہویا یہ بالکل ڈنگرا تے آٹا وٹیندے رہے ہو اور کچھ ہی نہیں ہتھے آیا۔ تہاڈیاں نظراں ہن باہر تے، ساڈیاں نظراں ہن تہاڈے دل تے۔ دل دی جتنی صفائی ہوندی ہے یہ پورا جہان بے خبر تے غافل ہوندا ہے، مگر بندے دے دل دی صفائی دے اسا فیصلہ کر دیں۔ اگر یہ قانون ہوئے تو وہ گل سچی ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی کہ دن قیامت دے لکھ بندہ گنی سی، لکھ چو ایک بہشتی ہو سی، باقی سب جہنم میں۔ تو معلوم ہوتا ہے لوگ ظاہری اعمال تے خیال کریں دن، اپنے دل دا خیال نہیں کریں، حالانکہ دنیا تے دین تے آخرت تے اے ظاہر دی دار و مدار اصل بندے دے دل تے ہے۔
دل جتنا ہی صاف ہے ایمان دی غذا لائے کے اللہ کے دربار اس بندے دی ایک ایک ادنا حرکت بھی ہزاروں سالہ دی عبادت بن کے لکھی. اتھے پتہ لگ سی دن قیامت دے کہ واقعی ایک گل سچی ہے کہ ما یؤمن اکثرهم باللہ الا وهم مشرکون. اکثر لوگ اللہ اللہ کرنے والے ہن ہی مشرک. ما یؤمن اکثرهم اللہ اتھائی دنیا تے آکھیا تانوں پتہ لگ رہی سی کہ اکثر اللہ دا نام لون والے لوگ بے ایمان تے مشرک ہوتے ہیں. وہ زبان چ اپنے اللہ دا نام ہے، وظیفہ ہے، ورز ہے، نماز ہے، نواز ہے، سب کچھ ہے، مگر وہ دل جڑا ہے مشرکون دے چونکہ شرک کھلا ہے اس واسطے ساری نیکیاں نو چٹ چھوڑیا بالکل تے خراب خستہ ہو گیا. اگر ایک دل دی حفاظت بندہ کرے اللہ دی حکمت ہے. ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دے بارے چ کہے ون کے نبی علیہ السلام نے دسیا کہ جناب انہاں دے کول بیٹھے ہیں ابو بکر صدیق دے تے یہ گل کرن لگا تے منہ دے وچوں ہوا جڑی آئی ہے نا حضرت صدیق اکبر دے وہ جویں بوٹی سڑدی پئی ہوندی ہے نا تے او دی ہوا آندی ہے سڑی ہوئی بوٹی طرح ہوا آئی. نبی علیہ السلام فرمایا صدیق دا دل اللہ دی توحید وچ سڑ گیا ہے. ساری کائنات دے برابر مصائب آ ونجن ابو بکر صدیق تے مگر اس دے دل علی چکی جڑی ہے نا توحید دی اس پھٹی دے وچ کھلیے کولے ہوندی 14 طبق دی کائنات نو ایک پلڑ وچ رکھ دیواں تائیں میرے صدیق دا ایمان 14 طبق دے وزن نالوں زیادہ اونچا ہے کیونکہ اس دے دل جڑا سڑدا کھلا ہے اللہ دی توحید وچ. ساری کھیڑ چونکہ ہے دل تے یہ ترے تے تھرے تے خوراکاں تے لباس تے تم تڑاک تے ٹھاٹھ باٹ یہ سب تے سب مر ونجنے نو دائی جی تو نکلے. کوئی چیز اگر کم آونی ہے تو اصل بندے دی دل دی کھیتی کم آونی جس کو دنیا بڑی غافل ہے. اللہ نے قرآن مقدس بڑی بحثاں کیتی ہیں کہ دل والے لوگ جڑے کی ہو جائے ہوندے ہیں اہل دل لوگ کیا کمال حکمرانوں نصیب تے بد دل لوگ تے بے دل لوگ چاہے ہزار سالہ دی عمر ملے تے عبادت کرن واز کرن شکر الحمدللہ کیتے رکھن بیکار آوے تے چنگے ٹھور تن آوے تے او الحمدللہ تے گڑکار چاری رکھن جب تک دل دا او نقطہ چھوٹا جیا او انہاں تری مرضاں کولوں پاک نہیں ہوندا اس وقت تھوڑی نہ کوئی عبادت ہے سوا لعنت کے کچھ بھی. اس واسطے اللہ فرمایا الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لهم الامن وهم مهتدون. جنہ بندیاں ایمان دل چ قبول کیتا ہے لم یلبسوا ایمانہم بظلم وت اپنے ایمان نال زیادتی نہیں کیتی بے انصافی نہیں کیتی نا انصافی تے ظلم نہیں کیتا تے نا انصافی تے ظلم ہوندا تری چیزاں دے نال ایمان وچ شرک آ ونجے شک پائے ونجے یا شر تے ہرس آ ونجے. اللہ کریم فرماتے ہیں لم یلبسوا ایمانہم بظلم زیادتی تے نا انصافی اپنے ایمان دے نیڑے نہیں آون دیتی انہاں. اللہ فرماندا ہے میں اعلان پیا کرے دا اولئک لهم الامن. اللہ دی ذات دی قسم ہے میں انہاں لوگاں دے دلاں دے کولوں لا کے انہاں دے گھراں دے اندر بھی امن پیدا کر دے وہم
مہتدون تے دنیا تے آخرت وچ جڑے پاسے منہ کرے سن اسے پاسے ہدایت دیاں سڑکاں میں دے دروازے کھول دے سن. ساری گل مکدی ہے دل تے. 1000 سال دی عبادت ہے تے دل دے اندر 1000 سال دے بعد آ گیا ہے شرک، آ گیا ہے شک، آ گیا ہے یا شر آ گیا. سارا ایمان چھڑے کوئیدا ہے، بالکل شرارٹ آتا ہے. جی سکی لکڑ دے تیل سٹ کے تیلی مار دیو انہیں چکاٹ آسی تے کئی شاہ ایمان دی نراسی پتے تے جے انہاں 3 مرضاں کو لو گیا ہے بچ ایمان. دنیا ساری ایک پاسے ہو گئی ہے مگر شک نہیں آیا. ساری کائنات ایک پاسے ہو گئی ہے. بڑے بڑے باگھڑ مولوی تے پیر تے درویش تے رہبان تے آبار تے کھم تو تے لمٹھیگ ایک پاسے مگر اس دے دل دے اندر شرک تے شک دا گمان ہی نہیں آیا. جویں جویں مخالفت ودتی گئی ہے، جویں جویں اس دی دشمن زیادہ ہوندے گئے اس نو اپنے اللہ تے یقین اور زیادہ ودتا گیا. دل حالانکہ ہے چھٹانک تھی چھٹانک دا ہے، تولے جتنا ہے یا پاد ہے یا ادھ پاد ہے. اس دل دی بوٹی دوتے ساری کائنات نو اللہ انہیں پھیری کھلا ہے. جنہیں پرکار نال اگلا اپنے ہاتھ پھٹ کے نقشہ بنائیدا ہے. اللہ مومن آدمی دے دل دی پرکار نو پھٹ کے آپ نقشے بنا دیندا ہے. حتیٰ کہ یہ جا بندہ ایک بھی اگر پوری دنیا چ رہ ونجے اللہ فرماتا مینوں خدا ہون دی قسم ہے میں قیامت ہی قائم نہیں ہون دیندا. یہ اس لیے ہو گیا قیامت قائم ہو ونجے تو وقت میرے بندے مومن دے ایمان دی شکایت ہوندی. ایمان ہی دنیا چ ہوے تے وقت بھی اس قیامت قائم کر کے دنیا نو تباہ کراں اے معاملہ نہیں تھی. کہ 3 قسم دے عیباں کولوں اللہ پاک اگر ایمان محفوظ کر دے بڑی شاہ ہے. اللہ رب العزت نے اپنے پیغمبر کریم نو اس واسطے فرمایا تے اللہ دے رسول نے فرمایا آگے ادعو اللہ او مارکا جدوں بھی تانوں اللہ نو سڈ مارنا پوے ادعو اللہ کہے ضرورت دے ٹائم تے یا شوق نال یا بغیر ضرورت دے کوئی دھندا ہونے کوئی کام پائے ونجے خدا نال تے سڈنا پونے تو تانوں میں اللہ دا واسطہ دے کے آدھا کہ بے پرواہی نال نہ سڈیا ہے. انتم موقنون بالاجابہ اج کر کے سڈیا ہے جویں اللہ دے ہون تے یقین نے انہیں اللہ دے دربار چ اپنی دعا مقبول ہون دا یقین رکھا ہے. کیوں جو اللہ یقین دہانی کرائیے کہ مینوں حیا آندا ہے کہ میرے منن والا آدمی ہاتھ اٹھائے تے میں وہ ہاتھوں نو خالی ولا دیواں میں خدا نو شرم آتا میں کدے انہوں خالی نہیں ولا کے راضی. شرط ہے کہ منہ کے نون بالاجابہ اج کر کے منگیا ہے کہ تانوں یقین ہوے. اتنا اپنے حلالی ہون تے یقین نہ ہوے جتنا تواڈے دعا دے منظور ہون تے یقین ہوے. اتنا اپنے وجود تے یقین نہ ہوے. اتنا اپنے باپ دے ہون تے یقین نہ ہوے جتنا تانوں اللہ دے دربار وچ اپنے ہتھ اٹھایا دے قبول ہون تے یقین ہو. تے یقین دا تقدس ہے تو دل وچ جب تک دل دیاں گہرائیاں وچ ایمان بے داغ نہیں بنتا اس وقت تک بھائیوں سوا لعنت دے اور کچھ نصیب نہیں. یہ اتنے پتہ چل سی اللہ دی عدالت دے کٹہرے آدمی حیران ہو سی ہو نمازاں گئیاں روزے گئے واز کیتے سنے تے سنائے گئے کائشہ پلے نہ پئی. اصل گل کے ہے قلبہ فارغ عن الایمان. اللہ سی تیرے دل وچ بالکل کئی شے کائی نہ ایمان دی رتی نہ یا چھوڑی. کرتوت ایسے کیتے نہیں کہ ایمان سڑ گیا. شرک ایسا کیتا ہی کہ ایمان دا بوٹا سڑ گیا. شک والی چیزاں ایسیاں کھاتیاں تے استعمال کیتیاں نہیں کہ ایمان سڑ گیا. تے شر تے برائی تے ہرس اتنا کیتا ہی کہ ایمان دا بوٹا سڑ گیا. کیس بڑے زبردست ہے مگر عام طور تے لوگ ان چیزوں کو سمجھیں دے نہیں. تو جو کوئی آدمی سمجھائے تو بیچارے بے پرواہی نال سن دے. تے کئی انج مایوس ہو گئے پہ ساری زندگی جو اساں واہیاں لتاڑی رکھیاں ہوں گنجی ناوے تک ہے جے نہ ناوے تا
ہوں اتنے گناہ سارے ہکے واری یہ معاف تو نہیں ہو سکتے، اس واسطے آتے ہیں چلو دے دائی جھوٹا کہیں نہ کہیں پاسے تو ون ورسا ہے۔ اللہ نے یہ انہوں کا مکالا ہی کر چھوڑیا ہے۔ 1000 سال کی زندگی ہے، 2000 دی ہے، 900 سال کی زندگی۔ نوح علیہ السلام نو قوم آخیا تو 950 سال واز کی کھلا تے ایک رتی جتنا اثر ہی ساڈے دل تے تیرے واز دا کوئی نہیں ہویا۔ ہوں ساڈے چ تو کڈو کے مینوں یہ دس یہ جو ہوں تو نہیں اصا تینوں سارے وٹے مرندے رہے ہیں، ایج بھی ایسا کیتا ہے تیری اصا ایک جنا باہ پھٹ لینا، دوا دوئی باہ کوئی لت پھٹ کے چیر پاڑ کے آپو جان تیرا بوڑا بوڑا کر کے سٹ وہندے سے اللہ دی کتاب دے ورکے نال ورکا کر دیندے سے، مڑ تھوڑی دیر دے بعد تو روندا روندا تے ہنجو پچھیندا تے اللہ دی کتاب کو جے دا ساڈے پیچھے آ کھلونا ہے۔ یہ جو 950 سال گزر گئے ہیں، ہن جے اسا منع ہے تاں وی یہ پچھلیاں کیتیاں سانوں کو بھول تو نہیں گئیاں، آج ساڈے کول گناہ معاف نہیں ہوتے تے تو جو یہی کھلو رہا جے لے اسا ہن منع ہے تے اتنی گل ہے، نہ منع ہے تے اتنی گل۔ نوح علیہ السلام بھی تھوڑا جہا کچھ سوچا چ پائے گیا بے آدھے بڑوے ساچے نے، کیوں یہ جو 950 سال ہو گئے تے ہمیشہ مینوں پتھراں نال جواب دیندے رہے تے سوٹیاں نال جواب دیندے رہے۔ گل تو ٹھیک ہے جو یہ جو کھلوانے لگے پے گناہ تے بدکاریاں دے انہاں دی معافی قدر ملدی۔ ہاں اللہ پاک جو خلا سندا تے انہیں دل دیاں جاندا ہے، اللہ پاک انہاں دے سوال دا جواب آپوں دے کے قرآن بنا کے نازل کیتا۔ اللہ کریم فرمایا انہاں نو آکھ استغفروا ربکم انہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ مار کے نو آنکھ 950 سال گزر گئے، میرے پیغمبر تے او کیڑا عملہ ہے جڑا تسا نہیں کیتا؟ او میں ان ڈٹھے دیاں گلاں کریندا رہیا ہے، تسا ویکھ کے تک تک کے انہوں پتھراں نال چٹیندے رہ گئے ہو۔ او اللہ دی توحید بیان کریندا رہیا ہے، تسا اگوں بک بک کر کے اودی بے عزتی کریندے رہ گئے ہو۔ حالانکہ میرے پیغمبر دی ایک دن دی بے ادبی 1000 سال دیاں عبادتاں نو چٹ ویندی ہے۔ جے کر میں چاہواں تا اگر انتقام گھننا چاہواں تا میرے پیغمبر دی ایک دن دی بے ادبی کیتی ہوئی تواڈے ساری کائنات دیاں خزانے عبادتاں دے بھرے ہوئے ساڑ دیواں، پر انج نہیں سے کریں دے۔ جے کر انج کریے تو مینوں خدا کون آکھے؟ اس واسطے انج کرو استغفروا ربکم انہ کان غفارا۔ یار 950 سال دیاں پلیتیاں تے بدکاریاں تھوڑیاں جڑا کچھ کردے رہ گئے ہو میں کوئی نہیں گندا، تسے اج بھی ہو کے چاکو رب غفر رب غفر، اللہ ٹوا کھٹ کے ساڈے گناہ وچ معاف چا کرتے پور چھوڑ، اج بھی معافی چا منگو تو 950 سال دے کرتوت تواڈے میں معاف کر دے۔ گل دل دی دلوں ہو کے اگر تسا آ وجو تو دلوں ہو کے آکھو رب غفر، اترا لفظ جب حرف چ بولو اغفر اغفر، الف غین تے پھر یہ 3-4 لفظ بولو، یہ تو مانا ہوتا ہے غفر دا مانا ہوتا ہے ہاتھ دے اندر وہولا لائے کے تے اس نو مارنا ٹوا کھٹ کے کائشہ وچ پور کے اتو وت مٹی بحال تو کرنا، اینو عرب دی لغت وچ آندے نے غفر۔ اللہ فرماندا تو صحیح ہو کچھ مینوں آکھو تے اغفر، اللہ
اپنے وہولے قدرت دے نال ٹوا چا کھٹ ساڈے گناہ پچھلے وچ پور کے اتو مٹی بحال چا کر اتو رحمت جڑی ہے تو اس دی بارش برسا دے آکھنا یہ کچھ تہاڈا کام ہے یار میں بے ادبیاں ہی معاف چا کرے ساڈے 900 سال دے گناہ ہی معاف کر معلوم ہوتا دل جھک ونجے اللہ دے پاسے تو ساری مٹی دی گل بھی جھک ویندی اللہ دے دربار جی دل چ بندے دے ہوئے کوڑ تے خلق بکواسات تے خرافات کتھائی شرک پیا چلتا ہے کتھائی شک پیا چلتا ہے کتھائی شر تے شوق پیا چلتا ہے ایسا آدمی پھر سوا خراب خستہ ہو من دے اور کچھ بھی نہیں اللہ نے کوئی عذر باقی نہیں رکھیا لوگوں دے وچ جڑا عذر دن قیامت دے پیش چکن جناب اے وجہ آئی تے اساوت ٹھیک نہیں ہو سکے مولوی آپس لڑتے ہیں تے سانو مڑ کیا پتا کہڑا سچا ہے تے کہڑا اللہ پاک اکسی پلیت دا بچہ تو جو مولوی دی لڑائی نو ڈال بنائی کھلا تینوں میں کدے نہ آکھیا جو مولوی سارے معصوم ہوندے تے بے گناہ ہوندے اے تے نال جے مولوی ہن تے مولوی دی شکایت ہی تے میں کر چھوڑی اج انہاں جی اصول کھاون والا ہو رہے ہی کوئی نہ جان تو انہاں تے اعتبار کیوں کیتا ہے آپ کیوں نہیں علم قرآن دا پڑھیا تینوں کہیں مستی دے کہیں پوری تینوں کھوائی آئی کہ تو درس دے نیڑے ہی نہ ونجے وہ پھوڑے ماری رکھتے حکے دے تھوڑے تے بہ کے تھونگ دے کش لائی رکھ میں مولوی واسطے تو سپیشل اسلام نہیں بھیجیا میں تو اسلام بھیجیا مسلیاں دے گھر ہی قرآن پہ آ رہا ہے تو اروڑیاں تے سٹ سٹ کے ڈنگراں تلو ٹپا کے تے توید بنا کے کریندا رہا ہے تے نا مراد پلیت دا پلیت تو قرآن وچ منہ گھت کے تو پڑھیا کیوں کوئی کیڑا عذر کرے سی دن قیامت سب تے دوست یہ آگنا ہے کہ بندے دے دل دی نیت تے ارادہ اگر صحیح کر سکتا ہے اللہ پاک نے وہ ڈھال قرآن پاک بنایا پڑھے تے یا سنے ساری دنیا چلتے پہ راگ تے کہانیاں قرآن تے نیڑے مولوی نہیں وہدا تے جے ونجے تے ایک آیت پر سی تے 100 کوڑ دعا نال مرے سی یہ اگو بیٹھا ہوتا باندر دا بہادر سر مریندا وہ سمجھا ہاں الو دی پٹھی قوم ہتھے لگ گئی ہے جی تھکی وی سائی نہ آٹ واٹ کھڑنا تو ہے کوئی نہ مار دب رکھے جی کدے پبلک دا آدمی سیاح ہو کے تے آخے مولوی صاحب یا پیر صاحب یہ کیا بیٹھا کرے نا اصل تو آیا اللہ دا قرآن سنیں محمد الرسول اللہ دی حدیث سنیں یہ کیا بکواس شروع تے کسے کہانیاں کر دیتے نہیں شروع ایک دڑے مولوی نو پبلک واللہ گھتیا دوے دڑے بندے دا پوتر بن کے کریا تے یا گھر بیٹھا رہیا ایک بیٹھا ہے واہ واہ چھان کنا نال پہ لگے سبحان اللہ پھٹیاں بن دیتی سو وہ سمجھیندا بے سارے بیٹھے تے انک اوترے تے للو پارٹی جدے لئی جاؤ نہ لئی جاؤ نہیں نہ ایمان دی ضرورت ہے نہ سانو ضرورت ورنہ قرآن مقدس تے بندے دے دل دے خزانے نو ٹھیک کرن واسطے آیا ہے وہ قرآن کیڑا ہے جڑا قرآن بندے دے دل وچ ایمان تے ہدایت دا مقام نہیں پیدا کر سکتا اللہ اللہ جس آدمی دے دل دماغ دے اندر یہ چیز چھا ویندی ہے کہ میں اللہ نو مننا ہے وہ دے وچ شک ہی نہیں لاونا وہ دے وچ شرک ہی نہیں کرنا اس دے وچ ہرس تے بریائی نو نہیں آون دینا تے بریائی کیڑی شے ہوندی ہے بندہ بہ کے سوچے اکھی لوٹ کے بھئی جڑا کام میں کریندا پیا یہ چنگا ہے کہ برا ہے یہ دا جاہل بندہ ہوے اللہ دی قسم او دا دل تے سیندا ہے بھائی یہ برائی ہے تو یہ چنگائی ہے کہیں مولوی کو ونجن کی ضرورت ہی نہیں ہوگی ایک نہ ایک چھٹکا ضرور اس جاہل آدمی دے دل چ لگتا ہے جڑا کام کرے پیا چنگا تو نہیں کھلا ہوتا ہے شیطان نفس دے وچ شیطان آتا یار چھوڑ پڑا ان چیزوں یہ جی شریعت والا مسئلہ ہے تو بدھو گیری یہ صرف بندے معذور کر دیں نہ عیش کھا سکتا نہ کوئی غذا کھا سکتا ڈبی چاہیے تو آپ پیچھے ویکھیا ویسی وہ انسان اس خطا دے اندر ماریا ویسا تباہ تے برباد ہوتا اس واسطے ورنہ جیڑا جاہل آدمی ہوئے اگر سوچے نہ بہ کے مثلا کوئی غیر محرم عورت آ رہی ایک باری اتفاقی نظر پائے گئی دو باری اکھی نور کے سوچیندا میں اس نو ویکھاں تے مڑ نال سوچے جو ایک کام چنگا ہے یا ایمان نال دسو بھاویں جیڑا جاہل ہو سی اندروں ایک باری آواز آ سی جو یہ چنگا کام تھا نہیں ایک باری آواز ضرور آ سی اس نو دل دی
کہ رو رو کے دل گونگیا طرح آواز کرے سی جو کام میں چنگا تھا نہیں کیوں وہ آواز دے سی جی تو اج کہیں دی تھی بہن تیرے ویک سے تو تیری تھی بہنی کوئی بہشت چ نہیں آئی ہوئی اس تکن والے ہزارہ ہے روپئے ایک باری آواز ضرور آتی اس واسطے مومن آدمی کا دل خود مفتی ہوتا ہے وہ کہ مولوی کو ونجن کی ضرورت نہیں مثال کے طور پہ ہوں قربانی کا موقع آ گیا فرض کرو یہ کول بھائی ایک بھیڑ کھلی یہ حق لینا تھوڑا جہا یہ ترائے ٹنگن تے چوتھی نال کائی لے وہ بھوئے تو نہیں لا سکتے ہوں بہ کے سوچیندہ ہے جو اے میں قربانی دیواں چاہ کے نہیں ایمان نال دسو بھاویں جیٹا جاہل ہو سی ایک باری دل چ آواز آ سی جو بے عیب قربانی کرنا تو کر نہیں تو عیب والے قربانی اللہ کے دربار ایک باری ضرور آواز آ سی اے اگا کافر بن کے ولتا وج مسئلہ پوچھتا دوے کولو مولوی کولو بھائی متا کئی گنجائش نہیں کے لاوے گنجائشاں وہ تلاش کرتا جیسے کہ ایمان کوئی نہ مولوی ابو تو سہندا ہے اچھا یہ بکری ہے دے دے ہاں کھلڑی کا دے سو وہ آدم تم جنے چنگا وت گنجائش ہے کرو چاہ تے جو پتہ لگے بھائی یہ کھلڑی وجنی ہے کہ اور پاسے بھوریاں والے ایسی نہیں ہے قربانی دینی چاہیے ایسی جہد بندے کا دل ویکھے کہ رج وجے بادشاہ یہ کو قربانی ہے جی آ پوچھنے والا بے ایمان تے جی دسن والا کافر بے ایمان مومن آدمی دا دل خود فتوا دیتا ہے بھاویں جیڑا جاہل ہو سی تے بے علم ہو سی کوئی کام اگر کرن لگے تجربہ کر لو بے شک اپنے دل چ دھیان کر دیا کہ دل چ ایک باری آواز ضرور آ سی جو یہ کام چنگا ہے یا برا ہے جان بوجھ کے خسو ماری وغیرہ ہے اسے دل نو پانی چ دے اللہ دی توحید دا تے اللہ دے قرآن نال اللہ فرماندا ہے وقت نتیجہ نکلدا جو ای ہو جائے بندے دا جس دا دل صاف ہے وہ اگر وہ دوتے مصیبت آسی نہ تے پہاڑ تو زیادہ وزن دی مصیبت ہو سی لوگ اکثر یار بڑی مصیبت ہے مگر وہ خوش ہو کے مصیبت نو سر تے چائی کھلو سی انہوں تکلیف کا ہی نہ سی یہ ہزار ہاں مثال ہے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے بنی اسرائیلیوں کا ایک واقعہ ہے کہ ایک شخص نے دوسرے آدمی کو 1000 دینار 1000 ریال قرضہ لیا میں تینوں سال کے بعد اسے تاریخ نو واپس کر دے سا وہ قرضہ اس نے لیا 1000 دینار ہائی تے بھاویں درہم ہائی یا ریال ہائی وہ شام دے ملک چلیا گیا سمندر دی اوٹ تو نکل گیا دریا تو پار نکل گیا تجارت کریندا رہا وہ تاریخ آ گئی مگر وہ جلدی واپس نہ ہو سکیا کیونکہ وہ دل دے اندر ہائی صفائی کہ میں وعدہ کیتا کہیں دے نال اللہ نال وہ دے خلاف میں نہ کراں نہ شرک آوے نہ شک آوے تے نہ شر تے برائی آوے اس واسطے دریا دی پرلی کدی تے آ بیٹھا تے آکھن لگا اللہم انکا تعلم ما قلت لک اللہ تینوں تو پتہ ہے میں جڑا وعدہ کیتا ہویا تیرے نال وی تے جیندے کولوں قرضہ چایا اج دی دہاڑ میں اس نو قرضہ ادا کرنا بڑی کوشش کیتی ہے مگر تجارت دا سامان میرا اتنا بوجھل بن گیا کہ میں جلدی واپس نہیں لے آ سکیا کشتی تے ہوں میں پہنچیا تے کشتی اگے ٹر گئی ہے تے میں تیرے راہوں بھی کوڑا ہو سا تے اودھی زبانوں بھی کوڑا ہو سا اللہ دے پاک رسول فرماندے کہ وہ بندہ یا دعا کردہ بیٹھا ہے روندہ ہی بیٹھا ہے خیال کیتا سے ایک نر گول لے آئے سو نڑکی دے اندر سوراخ کر کے وچ 1000 دینار انہی چتا پایاس چا او دے دوہے پاسے موم نال بند کر کے سمندر سٹیندا تے آتا اللہ جے میں نہیں پہنچ سکیا تو پہنچ سکنا بلے بلے دل دا ایمان ہی نہیں ہوئے نا خدا نا اللہ اس مولوی طرح تو نہ ہوئے پیر طرح یہ آخیا جڑا بندہ بسم اللہ پڑھ کے دریا لائے وجے نہ تلے تو مڑ سکے پیرے اگاں وہ اتفاقی انہوں پار وجنا پیا جیسے وہ نمبر آیا وہ مریداں آخر لگا ہوں دریا برما توڑی واندہ پیا تو ہوں کیویں کراں
اس آخیا تو جو مسئلہ کیتا میں بسم اللہ پڑھی گئے تو پیروں جتی سمیت لگ ونجو تو جتی سکی. اس آخیا ہاں مسئلے ہوتے رہتے ہیں مگر ہوں تو متھا لاونا پوندا کر یار. انہیں آخیا نہیں مر تو کوئی چل نہیں ہے کرو میری طریقے خبر چ گتو تے تھرو ہی ونجو. انجے میرا جواب انہیں ٹھوتو ہے بھائی نہیں کرے. محمد دے صحابہ دا دل ہی صاف خون دے دریا دے اندر خون دے کلزم دے اندر بھکھے گھوڑے جڑے ہن وہ لہا دیندے ہن تے لفظ ہی آدھے ہیں بسم اللہ اللہ اکبر. وہ دا نتیجہ نکلدا جے پار نکلدے ہیں گھوڑیاں دے سم بھی کوئی نہ سجے ہوئے ہوتے مگر ایمان لوائے کدو تے لبھے کدو. وَذَا اللَّهُمَّ إِنَّكَ تَعْلَمُ مَا قُلْتُ لَكَ اللہ تو جاندا ہے میں جڑا کچھ تیرے نال وعدہ کیتا تے اس نال ہی وعدہ کیتا. جے مینوں میں نہیں پھر سکیا تا تو پھر سکدا ہے. جے میں اتھوں تڑی نہیں پہنچ سکدا تو تا پہنچ سکنا ہے. جے میں نہیں اپنے ہاتھ نال دے سکیا تا میری دھڑ کر کے تو ہی تا دے سکدا ہے. انہیں سچ دیتا تو اللہ دی توکل کر کے کلا کھلا کسے ویکھیا ہی نہیں. یہ کہیں نو پتہ ہی کوئی نہیں ہے. اللہ نے غیب محمد پاک نو واقعہ آپ سنایا ہے. تاں جو جڑے ویلے ٹائم دوتے کشتی آ کے پتن تے لگنی آئی ادو قرض خواہ جڑا قرض لین والا وہ بھی آ گیا جو ہوں آونا ہے سارے مسافر کشتی تے لانا ہے تے میرا بھی 1000 روپے لائے کے اس آونا ہے جڑا لائے کے گیا ہوا ہے. جلے سارے کشتی فارغ ہو گئی بندہ چھڑوں کوئی نہ وہ کوئی نہ ٹکریا تے اس لئے افسوس کرنے لگا یار میرے نال ہی دھوکہ کر گیا تے اللہ نال ہی دھوکہ یا انہیں خیال پہ کرندہ تے کشتی دے نال ایک نڑکی کھلی اسے کھیڈ چ لگا ہوا کوئی نویں قسم کی نڑکی جی بنی ہوئی ہے سوٹڑی جی چمک سمجھ کے اس کیون کر کے پھٹتا ہے جے کر پکڑا ہے تو اس وقت وہ بےدا دونوں پاسے موم لگی ہوئی ہے. موم نو کھول کے چھڑکا تو 1000 دینار نکلے تے خط لکھیا ہوا خط دے وچ لکھیا اللہم الیکا اللہ میں تیتھر بھیجیندا پیا گا پہنچا تے بھاویں نہ پہنچا تیرے ذمہ. اللہ دے پاک رسول فرماندے ساری داستان دل دے اوتے ہوندی ہے. جے دل شرک کولوں بچ ونجے شک کولوں ہی بچ ونجے بریائی تے ہرس کولوں ہی بچ ونجے انہیں سمجھو کہ 14 طبق دی کائنات دے خزانے اللہ پاک نے اس بندے دے نصیب دے اندر کر دیتے. اگے بھی غالباً میں ایک واقعہ سنایا تو سلیمان نامی شخص سے 60 بندے دے نال چلدا پیا ہے تے ارادہ کیتا نے کہ پیدل چل کے سفر کرنا ہے حج کرنی. ترتوس شہر دے نالوں گزرن لگے تاں جے پڑاؤ سٹیا نے کہ ہمیشہ ٹردے ہی رہنا ہے کچھ سفر کر گنا ہے ایسا جڑے ویلے اتھائی بیٹھے ہیں بہن لگے آپ سلیمان آخر ہے یار میں کوئی ضرورت دی چیز شہر وچوں لے کے آنا. اگیرے ٹریا ہے اجن توری جنگل دا سما ہے جلے تک بکری مردار پئیے موئی ہوئی تاں جو تھوڑی دیر دے بعد ایک عورت آئی ہے اتھیر عمر دیے بڑی خوبصورت شکل دی مگر لباس بھی بڑا اچا پایا ہوا سر دے پرات ہاتھ چھری ہے وہ مردار آ کے اس بکری دا پٹ دوہیں کٹ کے اپنی اس پرات سٹ کے ٹر پئیے. وہ حیران ہو گیا سلیمان نامی بڑی کوئی بے حیا عورت مردار بکری نو لائے کے کرو یہ تو کوئی مسلمان ہی نہیں کوئی کافر معلوم ہوندی. خیال کرن لگا ہے میں نو سمجھائی نہیں تو گل نہیں. وہ اگا ترتو شہر چ وڑ
گئی ہے، وہ بھی اس کو اپنا سودا بھول گیا ہے تے پیچھے نال ٹرتا گیا ہے، حتیٰ کہ شہر چوں نکل گئی ہے مائی تاں جو جنگل چلی گئی ہے، اتنے بڑی ٹھاٹھ والی جھوپڑی بنی ہوئی ہے، دو نوجوان لڑکیاں کواریاں دو شیزا بیٹھیاں اس جھوپڑی دے اندر، وہ مائی بھی انہوں دی ماں ہے اتنے پہنچ ویندی ہے، جلدی جلدی ون کے انہوں آتی تو چھلو مچھو تے کٹو یہ ہانڈی چ پا کے کٹوی چ پا کے اگ دے تھڑ کے تلے اس بناون بہ گئی ہے۔ حضرت سلیمان آد ہے یہ تو ہوں پکا کے کھاندی ہوئی، میں حقل تو دے اس مائی حیا کر تو مسلمان ہے یا کافر ہے، انہوں حقل دے کے آد ہے اے بے حیا پھیر کچھ حیا کر اللہ دا ایک پی کریں مسلمان تے تا جائز نہیں۔ اس آخیا کیویں آخیا اگ تلے بلیندی ہوئی تے اٹھی کھلیا دے کیویں آکھی، اس آدھا تو ہے تا پھین ساڈی مگر بڑی کوئی بے حیا ہے، اللہ دے ویٹھے ہوئے ہاں تو کس طرح مردار کھا رہی ہیں۔ اس آخیا میں تینوں دسینی ہاں جو تو بے حیا ہے کہ میں بے انہیں تینوں پتہ لگ ویندا ہے۔ اس آخیا کیویں آکھے گل سن میں ہاں محمد رسول اللہ دے خاندان دی سید زادی، میرا گھر دا بال بچہ ہور کوئی نہیں، نہ پیکا نہ ساورا نہ میرا کوئی پتر نہ خامد زندہ رہا ہے، اے میریاں دو بچیاں نوجوان دو شیزا آکلا بالغا حسینہ شکیلا تے ایک میں انہاں دی ماں وا تے اے جنگل وچ میں بسیرا تائیں لایا ہویا ہے کہ میں اتو ننگی عورت ہاں، میری اتوالی کرن والا رکھوالی کرن والا سرپرست کوئی نہیں، متا میریاں تھیاں نو نظر بد دنیا دی نہ لگ ونجے، اس واسطے میں نکلی ہاں تے میرے کو کھاون پیون دا خرچہ کوئی نہیں، جہلے میں مجبور ہوئی ہاں میں نظر ماریے قرآن اللہ میں نظر ماریے قرآن پاک دے اندر قرآن چلا نے فرمایا فمن اضطر فی مخمصۃ غیر متجانف لإثم فإن اللہ غفور رحیم۔ جڑا بندہ مجبور ہو ونجے موت تے حیات دی کشمکش چاہ ونجے وہ زندگی بچن جوگا سور بھی کھا لے تو میں اس کو کچھ نہیں آکھنا۔ میں ویکھیا ہے میں اپنی تھیاں نو شہر ونجن نہیں دیندی، جو بھریا میرا چوگا گل نہ ونجے بھریا وٹھی نہ ونجے کہیں دے اتنے نظر نہ پائے جاوے، انہاں نو کلیاں چھوڑ کے میں کدی مزدوری بھی ون نہیں کر سکتی، متا انہاں نو نظر بد لگ ونجے محمد پاک دے خاندان نو داغ تے تھبا نہ لگ ونجے، اس واسطے میں ان کیتا ہے جلے میں ویکھیا میں تا مردیاں میریاں تھی دل تے اللہ دل دے وچ بھی کھلا تو وہ قرآن کھلا فمن اضطر فی مخمصۃ، جب تک کہ وہ اپنا اس ویلے اس سلیمان آکھدا ہے یا اللہ میں اپنا مغالطہ واپس لیندا تے میں اگا حاج دے اتنے بھی نہیں ویندا، میرے دل دا ارادہ بدل گیا ہے، میں جے توڑی جیندا رہساں تیرے محمد دے خاندان والیاں دے خدمت چ وقت گزار دے ساں، جے اتھوں وقت ملیا تا بیت اللہ آساں، نہیں تا تو میرے دل دیاں جاننا ہے، دل کسے دے ٹوٹے ہوئے نو قبضے چ کرنا اے زیادہ ثواب ہے، حاج نالوں بھی زیادہ ثواب ہے، اے چونکہ زندگی دا معاملہ ہے تے بندگی دا معاملہ ہے، اس واسطے او کھاتے تو جان تے تیرا کم جانے، میں کدے نہیں کھو چھوڑ کے آندا تھوڑے کم از کم دن قیامت دے میرے درجات تائیں نہیں بلند ہوئن کہ دنیا تا اپنے عملان دے سر تے بخشی ہونا ہے، میرا اللہ حیا چکرے سے جو میرے محمد دے خاندان دے خدمت کردہ رہا، اسے خیال دے اندر ہٹ کے گیا، ہٹ کے انہاں حاجیاں نو آدا ہے یار میرے حصے دے پیسے دیو 6000 ریال جڑا ہے وہ لائے کے واپس آندا ہے، غلہ خرید کریندا ہے، کپڑے خرید کریندا ہے، ضرورت دیاں چیزاں خرید کریندا ہے، گھر کر کے لے آندا ہے تے آ کے آدا بی بی پچھلیاں غلطیاں میریاں معاف ہو ونجن، اے میرا کھٹیا کمتیا سارا میں ہور بھی مزدوری کرے ساں، حتیٰ کہ حجاج جگہ نکل گئے جتنے حاجیاں معذرت کر دیتی اس کے یار میں فی الحال نہیں آ سکتا، میں کسی وڈے کام چ لگا ہوا، اصل دل جڑا دل دے اندر تقدس ہو آ گیا ہے، پھر نتیجہ کے نکلتا ہے وہ اتنے نکل گئے، آپ مزدوریاں کرتا رہا تو انہوں دا پیٹ پالن تے لگا رہا، حتیٰ
کہ جڑے ویلے ویکھے اس مائی نے آخیا سانو کچھ مدت واسطے کافی ہے، اللہ تینوں دی جزائے خیر دے، تسا اپنے پردے چ بیٹھیا رہو، میں واپس جاواں۔ واپس ہونے لگا، دل دے اندر خیال آیا ہائے ہائے جے میں کر حج دے ایام کولو پہلے واپس چلا جاواں تو لوگ مینوں تھے دے آکسے نے راہوں ہٹ کے واپس آ گیا ہے، اس واسطے کدائی بدنامی نہ لگ ونجے، میں ہوئے تئی تھائی ٹک پاؤنا تے ادو ہٹ سے نو میرے قافلے والے انہاں نو معذرت کر کے انہاں دے نال رل کے تے تاں پیچھا واپس ویساں تاکہ انہاں نو تے پتہ ہو سی جڑا میرا عذر ہونا ہے تے پچھلے تھے والے نو پتہ نہ ہوئے کدائی بدنام نہ کرن، مینوں عزت نو دھچکا نہ لگے۔ تاں جو قافلہ آ گیا ہے اگوں بھج کے ون کے سلام کیتا تے آدا میرے واسطے دعا کرو اللہ پاک میرا یہ سارا پھاڑا جڑا پورا کر دے، یار میں معذور ہو گیا۔ وہ حیران ہوئے تے آخر یار کی گل جڑا غش تے کھوٹ تے شک تے شرک کولو ایمان پاک ہوئے وہ مصیبتاں وڈیاں ونجن تا اللہ گڈھڑے رل کے آپ چوا لینا ہے، تا اس مصیبت والے بندے نو پتہ نہیں لگتا کہ مصیبت ہے یا نہیں۔ دوے لوگ تڑپتے پے ہوندے نے کہ حال وہ مر گیا، مگر صاحب مصیبت آدمی بڑی خوشی چاہتا ہے۔ وہ حیران ہوئے کہ گل اکھے جناب میں معذور ہو گیا ہوں، اے واقعہ میں ادھر رہ گیا ہوں۔ ایک مائی سید زادی آئی، دو بیٹیاں اس دیاں نبی کریم دے خاندان دیاں، اس واسطے میں معذور ہو گیا۔ انہیں آخیا یار تو معذور کیوں ہو گیا؟ او فلانے عبد الواحد ہوا، او فلانے ادیا، او عبد الکریم رحیم فتح فلانے سارے کٹھے ہو گئے۔ آخیا ایمان نال دسو زمزم دے پانی دوتے ہائی کے کوئی نہ، ایمان نال دسو، ایمان نال دسو یہ جلے طواف کریں دے پیا سے اگو اگو ودائی کے کوئی نہ، جڑے ویلے عرفات وچ گئے ہیں اتھے ہائی کے کوئی نہ، سارے آخیا قسم خدا دی اتھے موجود ہے۔ اللہ کا بندہ اتھے ہائیں بھی صحیح تے ساڈے کے معذرت نہ کرے، اس آخیا واللہ مینوں قسم اللہ دی میں تئی تھائی رہ گیا، چھیڑا کردیا رات پی گئی ہے، سارے گواہیاں دیتیاں، کوئی ایسا مرحلہ حج دا نہیں جتھے ایسا گئے ہوا ہے تو اتھے تو نہ ہوئے تے تو یہ قسمہ کیوں خالی چہنا ہے؟ یہ لکن دی ضرورت کیڑی ہے؟ قسم اللہ پاک دی اساں تینوں ہر مقام تے ویکھیا ہے، طواف وچ اول نمبر تے ویکھیا، صفا مروہ تے ہی ویکھیا، احرام کھول دے ویکھیا، حجامت کریں دی ویکھیا، زمزم تے ہی ویکھیا، عرفات وچ ویکھیا، مزدلفے وچ ویکھیا، کنکریاں تے زمزیاں وچ ویکھیا، رمزیاں تے عیداج ویکھیا، ہر معاملے وچ ویکھیا، تینوں تو آنا میں کوئی نہ، اکھے واقعی میں ہم تے کوئی نہ، حتیٰ کہ اٹھائی کل آ گئی ہے شیخ عبد الواحد نو، اس نو جلے اٹھیندا وہ آتا یار مینوں محمد پاک دی گل سچی نظر آ گئی ہے، جیڑا بندہ اللہ تے اللہ دے رسول دے کم وچ مصروف ہو ونجے جویں تو ہو گیا ہے، اللہ پاک تیری شکل دا فرشتہ بھیج کے تیری حج پڑھوا دیتی۔ اللہ تک قادر ہے، اللہ اج کل کا کوئی للو ہوتا تو کیا کیا ہاں یاریاں والا پیر ایک جاتے نہیں ہوتا، 7 علاقے پھر ایمان دی دولت یو ہائی دل کے اندر ایمان دا تقدس ہے، جتنی مصیبت ہی آسی جے شرک تے شک تے شر کو اگر محفوظ ہے ایمان، جیڑی گٹھڑی دنیا نہ چاہ سکسی اللہ پاک آپ گٹھڑی چویندا چاہ۔ مسلم شریف ایک واقعہ ہے، نبی علیہ السلام سنایا بڑے شوق نال، میرا خیال ہوتا تو سنا چھوڑو، وقت ہو تو نہیں گیا، 5 منٹ راندے چلو دیگر کے کٹھے چپڑ سا واقعہ لمبا ہو گیا تو میں بیٹھا سنو۔ ہاں مطلب عاشق تو بڑے ہو اللہ کے دین دے، اللہ کرے عمل کرنے کی توفیق ہو تو کہ نہیں چندہ تو نہیں پہننا ہو۔ سلام عدت کے دوران باہر نکل اور رن دی عدت دے مسئلے این موقع تے یہ نہ پوچھے کرو، جلے فارغ ہو گیا اس نے بندیاں طرح بیٹھ کے پوچھ لیا
عزت ایک دی ہوندی ہے تے سونا ہونا سارے شہر نو ہویا، بعض بندے دے منہ چوں ڈھت نکلے یہ جے مسئلے جڑے ہوندے ہیں عزت دے یا گھر دے یہ پوچھیندے جلے بندہ فارغ ہو کے بیٹھ بدتمیز نہ بنو، کوئی تمیز ہی سیکھو. یہ ہوں کہ گل کرن دی ہے کہ لوچ ماریا نے گل کتنے پی ہوتی تصا مڈو طلاق دیوا کے عزت آیا بیٹھے ہو. اللہ اللہ ایک دل دے اتے اللہ دا کنٹرول ہے. جاہل آدمی ہے، بے علم آدمی ہے، کچھ ہویا جاہل خاندانی تے دل اس دا اگر صاف ہے او دے ایمان نو نہ شرک دا گھن لگا ہے، نہ شک والی غذا آئی ہے، نہ شک دا معاملہ آیا ہے، نہ او دا حرص او دے ایمان وچ پیدا ہویا غلط، او دا نتیجہ نکلدا ہے اللہ اس بندے نو جڑا ایمان دیندا ہے اس وچ مصیبتاں آندیاں، دکھ آندے، تکلیفاں آندیاں، مگر اللہ دی حکمت ہے آسانی نال بندہ مصیبتاں نو سر تے چا لیندا ہے، اوکھا نہیں ہوندا. تے بد دل آدمی تے مصیبت بھی آندی ہے تے ذلیل بھی نال ہوندا ہے، دکھ وچ رگڑیندا بھی ہے تے اللہ پاک اس نو خور بھی کر دیندا ہے. دیندار آدمی جس دا دل دے اندر میری صفائی صفائی ہے، اے اللہ نے کو قانون بنایا ہے کہ اس آدمی نو بوجھ معلوم نہیں ہوتا. تے جڑے ویلے او دے وزن تو زیادہ تکلیف آویں لگے اللہ پاک نال رل کے گٹھڑی مصیبتاں دی او دے نال چوا لے. نبی علیہ الصلوۃ والسلام فرماندے ان من کان قبلکم ملکن، تو اتھوں پہلے ایک بادشاہ ہو گزرے تے بڑا چوٹی دا بادشاہ، اس ایک رکھیا ہویا جادوگر، بڑا کاہن. مسلم شریف دے اندر حدیث ہے جادوگر کاہن جڑے ویلے بڈھا ہونے لگا اس بادشاہ نو آکھیا میں ہن کدھی تے بروٹا بیٹھا، میں اج کے کل لے میں سور تا ویندا ہویا، اس واسطے کوئی چھوکرا دینے آ جنوں میں اپنا سارا علم پڑھا چھوڑا تے ساریاں پٹیاں تے پلیتیاں پڑھا کے ونجا اس نو، تاکہ میرے بعد دیوا بلدا رہے. بڑا ایک موٹا قسم دا تنو من تے صحت یافتہ چھوکرا انہیں تلاش کیتا تے چن کے اچے خاندان دا دتا اس چھوکرے نو، اینو سمجھایا کرتے پڑھا اس نو سارا علم جڑا ہے. ایک دیاڑے بھی چھوکرا گیا، دوے دیاڑے ویندا پیا، اس سے رستے دے اتے ایک فقیر ہی بیٹھا ہوندا، راہب نوا دن عربی چ جڑا راہب اس نوا دن جڑا دنیا دیاں آبادیاں تو دور جنگلاں چ باہے کہ ہی کہ کلے اللہ نال یاری لائی بیٹھا ہوئے. اسے رستے دوتے ایک نال فقیر راہب بھی بیٹھا ہوندا، چھوڑ جڑے دوے دیڑے لگن لگا تو اس راہب دیر ڈٹھوس تے اس نو ان معلوم ہویا کہ دے چہرے دوتے سورج پیا ابھردا ہے، دیں ابھردا پیا ہے، ایڈا روشن تے چمکیلا. اگاں جادوگر دیر نہ گیا اتھائیں فقیر کولو باہر آیا، آکھن لگا بابا تیرا نام کیویں، تو کون ہے تے کیویں آیا ہے؟ میں تے معلوم ہوندا کہ تیرے متھے دے اتوں دیں نکلدا پیا ہے، سورج پیا ابھردا ہے. اس آکھیا بچڑا انہاں گلاں نو چھوڑ تے اے دسا تو اگاں کدے ویندا رہنا ہے؟ آکھے جناب ایک وڈا جڑا کاہن ہے جادوگر ہے. اس آکھیا ٹھیک ہے دے کولو سیکھیا کر، 2-4 منٹ میں فقیر کولو ہی باہر آ کر میں کچھ تینوں گلاں سمجھاونیاں. لا الہ الا اللہ، میں اس لا الہ الا دیاں تشریحاں تھوڑی تھوڑی ہر دیاڑے سمجھی رکھی کر، ایک نہ ایک دیاڑے الا اللہ تھوڑی پہنچ ویسائیں پہ انہیں چلدا رہا. او ادے بھی ونجے دیہاڑیاں دے بعد اے ہویا کہ جادوگر کولو نہ ونجے تے اتھائیں بیٹھا رہے. جڑے ویلے انہاں نو گھر دیاں نو پتہ لگ گیا انہاں بچے نو ماریا تے تنگ کیتا کہ تو اے وقت ونجا کے امنا ادے ویندا کوئی نہیں، سانو بابے جادوگر آکھیا ساڈے کول تے چھور آندا کوئی نہیں رہندا، اے دسا جو تو ویندا کدے رہ وینا ہے؟ اس آکھیا جی میں کدا ہی نہیں ویندا، ہور تا کدا ہی نہیں راہ تا اسے تے وینا. کیوں جو اس فقیر آکھیا مردا مر ونے میرا نام کسے نو نہ دسے، میں جڑا کام کریندا پیا شیعہ مذہب کیا ہے
اللہ اللہ ہاں جی توجہ نہیں بندے کی گل کی لوچ میں چھوڑ دیں ہو میرے پچھلا گوشت ٹوٹتا توجہ ہے توجہ کر ہو سکیا میں بہندا تو کدا نہیں راہ رات بہندا انہیں چنگی مہندی لائی جلے دور دیڑے آیا تو فقیر نو آتا ہے کہ دیکھ میرے وجود تے ڈان ڈان ہاں تے بچہ میں پر مینوں گھر دیا بڑا ماریا اس آخیا گل ہے میرا پتر کہ تو انج کیتا کر جے جادوگر پوچھے اگاں تے جلے بننے تا آخیا کر جو مینوں گھر والے نہیں آون جے گھر والے پوچھے تا جادوگر نے جلدی مینوں مار کیتا تو یہ میرا نام نہ پہلا لا الہ الا اللہ ایک دی ویکھے لا الہ الا اللہ ایک دی مننے لا الہ الا اللہ ایک دی تارے لا الہ الا اللہ ایک دی نصرت لا الہ الا اللہ ایک دی یاری لا الہ الا اللہ ایک دی یاری لا الہ الا اللہ ایک دیا نظراں ایک دی نیاز ایک دی اوٹ لا الہ الا اللہ انہی طرح پکوائندہ رہا ہے حتیٰ کہ پکوائندہ رہا ہے او جادوگر در ونجنا چھوڑ دیتا اس چھوڑ اللہ دے پاک رسول جڑے ویلے گل سنائی دین اور ہنجواں دیاں دھاریاں بدھیوں ین محمد رسول اللہ دی اکھیں وچ داڑھی مبارک چوندی کھلی ہے جویں موتیاں دے ہار پروے دیاں لڑیاں ہوندیاں حتیٰ کہ ایک دن بچہ آندا پیا ہے اجن تھوڑی فقیر کولو نہیں پہنچیا تے اگوں ایک ہاتھی تو وڈی بلا کھلوتی ہے دروازہ روک کے رستہ ساری کائنات دا لوگ ڈرے کھلن پرلے پراں کھلن ادلے ادے کھلن لگن نہیں پہ دیندا حتیٰ کہ حیران پریشان بچہ آیا اس پوچھیا کہ گل ہے تے پہاڑ جیا کیا ہے کالی گھٹا اکے کئی بلا ہے انہیں تھوڑا جیا اتا منہ پڑیں دیئے بندیاں نو منہ میں چپا لیں دیئے کئی بندے کھاتی بھی کھلوتی ہے خدا جانے کئی شاہ اس آکیا پچھا ہٹ ونیو ایک پتھر چایا اللہ اور دل دے فیصلے دیکھو نکل دے پتھر چاہ کہہ دا اللہم ان کان عبدو کر راہب علی الحق یہ تیرا فقیر بندہ اس فقیر بندے دا جڑا مذہب ہے یہ سچے